عصرو جناب سیدنا حضرت امام زین العابدین دے ہتھاں دے اندر ہتھ کڑیاں لگیاں ہوئیں اے ہتھ کڑیاں اپنی ذات دی خاطر نہیں لگیاں اے رسول اللہ دی شریعت دی وفا دی خاطر لگیاں سبحان اللہ خاندان نبوت دیاں پاک دامن بی بیاں وی کچاویاں دے اندر سوارن جنہاں دے اندر معصوم وی ہن تے جوان وی ہن لوگوں کربلا تو کوفے تک 90 میل دا سفر اے وی طے ہو گئے کوفے تو موصل دا شہر اے وی طے ہو گئے اور کوفے تو جنے ویلے دمشق تک پہنچنے رات دین دا سفر کرے دیا ہویا اے وی طے ہو گئے ہن دمشق تو شام دی طرف کافر بھی آندے سیدنا حضرت امام زین العابدین جنہاں دا اصل نام حضرت علی اوس تے میرے سیدنا حضرت پیر امام حسین دا لخت جگارے جنہاں دی اماں دا نام حضرت بی بی شہر بانو پاکے سجنوں ادرا سنو سیدنا حضرت زین العابدین دے ہتھاں دے اندر ہتھ کڑیاں پیراں دے اندر چولاں لجپال حسین دے صابر بیٹا دمشق وچوں شام دی طرف رواں دوائے ایک ایسا شامی ہے جڑا او نبی سائیں دی آل اولاد نال بغض رکھدا خارجی آس او لگا جناب حضرت امام زین العابدین دے کول آ کے انہیں تیری اکھ دے نال دیکھ دے مسکران دے اندے سیاں میں دسوں اے تو شیر خدا دا پوترا اے حضرت حسین دا دو پوتر اے لیکن انہاں چھوٹیاں چھوٹیاں لوہے دیاں کڑیاں دے اندر تے کو قید کیتا ہویا نے تے جے ہتھاں دے اندر ہتھ کڑی اے تے پیراں دے اندر جولان نے تو توڑے تن جوش دے اندر آئیے پر میں نے او شامیا تیری اکھ دے نال دیکھن والا نبی دی آن اولاد تو بہت نگاہ نہ دیکھن والا مطلب تو اے سمجھے بتاوے علی پاک دا پوترا حسین دا لخت جگر انہاں کڑیاں دا قیدی ہے لوہے دے زنجیراں دا قیدی ہے اللہ دی قسم جملے آلے سیدنا حضرت امام زین العابدین نے انہیں ہتھاں کو حرکت دیتی ہے ہتھاں وچوں ہتھ کڑیاں نکل کے زمین تے وج پے آپ نے ایک پیر کو بھی حرکت دیتی میں پیر کو بھی حرکت سیدنا امام زین العابدین آپ نال کچھ لوگ ایسے ہیں جنہیں اٹھان دے سجے دے کھبے نال نال پہ چلتے ہیں
لیکن سیدنا امام زین العابدین فرمائے خبردار ان اٹھوں دے سجے کھبے تو کو چلن دی اجازت نہیں یا پیچھوں چلو یا اٹھوں دے کو چلو لال مو کیا دوسرے نہیں جان دے ان اٹھوں دے کون پاس تاں من بی بی سارے جن دی چادر تتی تن رب نے قران کریم دے نفر نہ چھوڑے سبحان اللہ فرمایا انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا سبحان الله
جڑی دیوار ملک شام دے اندر امام زین العابدین داخل تھے بدھ دا دین آئی خمیس دی رات آئی رات گزری ہے جڑے ویلے شہر دے اندر داخل تھے یزید نے آدر دا دیتے ہیں کہ انہاں واسطے فلاں جڑا مکان پہنچڑی کہتے ہیں واسطے جڑا محل بنایا ہوئے سرار بنائی ہوئی ہے مردوں کو علیحدہ عورتوں کو علیحدہ کمرے دے اندر لوگوں رات گزری ہے تیوں کو گیڑا کے خمیس دنی آ گئے پھر بھی جدید نے ملاقات نہیں کی تھی شام تھی گئی ہے رات جمعہ رات بھی آئی ہے جدید علیہ لانت اپنے محل دے اندر اپنی جگہ دے موجود ہے سیدنا امام زین العابدین رات کا تہمے آپ مسلح دے کھڑے ہو گئے قرآن دی تلاوت دے فرمے دے آپ دے اکھے بھی دعا سوان دی برسات ہے لوگوں اللہ رسول کا واسطہ دینا تو ہاں پوچھا جھکڑے نہ فیصلہ پوچھا کرو جڑے بیٹے دے سامنے باپ شہید ہو مجھے باپ دے وجود دے ٹکڑے تھی مجھے جس امام زین العابدین دے سامنے جلدی چڑھتی جوانی والے پھرا شہید تھے اول جس امام زین العابدین دے سامنے کھیر دی نہ پھرا شہید تھی گی اول وہ حسین دے پتر کو راضی کی میں نظر آندی ہے نظر نہیں آئی مسلح دے کھڑے ہو کے قرآن دی تلاوت کھڑے کرے لوگوں اللہ واسطے دے غور فرمے سو سونے پاک نبی دی آل اولاد دا حال کیا سنے نا جمعہ دی رات ہے خمیس دا دین مکمل تھی گئے ات رات کا ویلا ہے لوگوں سیدنا حضرت امام حسین دی معصوم بیٹی ہے جنہ دا نام حضرت بی بی سکینہ پاک ہے جنہ دی اما دا نام حضرت بی بی رباب پاک ہے حضرت علی اصغر پاک دی سکی پھیر ہے حضرت علی اصغر پاک چھ مہینے دے غلام شہید ہو گئے لوگوں سات سات معصوم بیٹی ہے گھر دے اندر نہیں دشمن دا بیڑا ہے ملک شام ہے حضرت بی بی زینب پاک دے قریب ہے حضرت بی بی زبا بھی موجود ہے لگو سات سال دی معصوم بچی ہے ستی ہوئی ہے عرش دی میں ستی ہوئی ہے حضرت بی بی سکینہ پاک ستیاں اچانک اٹھیے آگیا ابا حسین ابا حسین ابا حسین اور محمد امہ دی آنکھ کھل گئی ہے حضرت بی بی رباب دی آنکھ کھل گئی ہے حضرت بی بی رباب نے اپنی معصوم بیٹی کو چھاتی دے نال لائے پر میں نے او میری بیٹی کیوں تو ٹھیک دے ابا ابا کرے نہیں ہے لوگوں کتاباں والے لکھے آل رسول کتاب کا نام ہے جلد نمبر چار ہے اندر اندر حوالہ موجود ہے روزہ تو شہدا دی کتاب دے حوالے کا نام لکھے اے بی بی دی اما میں خواب دے اندر نتھے می میں کو اب حسین نے جاتا ہویا ہے میرا سار اب حسین دی جھولی دے اندر ہے امی بنا ابو حسین میرے سار دے والا نے میں انگلیاں پھرے دے آل میری پیشانی دے بوسانی دے نے پر میں نے امی اب حسین نے فرمائے میری بچی ظالمہ کا کو دکھ پہنچا ہے ظالمہ کا کو تکلیف لیتی ہے پر میں نے او میری بیٹی صبر کر پر میں نے امی کیا گالی باپ نال کرے نہیں بیٹھی ہم لوگوں جڑے میں لگی بی بی دی اکھ کھلی ہے حضرت بی بی سکینہ باپ نے حال سنا ہے آلہ محمد دی اما دیکھا بھی جو آنسو آگے پر میں نے میری بیٹی باپ حسین کو دیکھئی پر میں نے دیا کھٹی باپ حسین کو دیکھئی نہیں اب بے دن الحال کی تیمی اور میں کو اببا نظر نہیں آدھا اب کھل گئی ہے میں کو اببا دکھاؤ میں کو اببا دکھاؤ لوگاؤ درا سنو یہ جملے یہ آباد یزید کنہ دے اندر گئی ہے جدید نے آنکھیں پتا کرو ایم
محل دے اندر کیوں پتی رو دیئے رون دی وجہ دسانوا لگا جنہ ملے منو مال کر کے یزید کن پیغام پہنچائے او یزیدہ جنہ خاندان پتا شہید کرائے جنہ خاندان پتا کو پڑھ کے لٹوائی جنہ خاندان نکھیر بھی نہ شہید کرائے نی وہ خاندان دی مسوم بچی ہے جنہ نام حضرت بی بی سکینہ پاگے بوا سے کول دے ماں دے کول موجود ہے خواب دے اندر نے باپ دا دیدار کیتے باپ دی زیارت کیتی ہے ہن باپ کی جدائی دن مروں دی ہے اللہ دی قسم ذرا اگلی گل سنو جڑے ویلے جملے آلے او بندے نے کہے او یزیدا اگر زیادہ دیر زیادہ عرصہ تے نہ کہتے کو رکھا او سجدے تیرے شہر دے نظر نہ آوے تیرے شہر تباہ ہو برباد نہ تھی وجے اے جڑی معصوم بی بی روندی ہے ایندے آباد دے نہ اتنا کر دے اپنے دا اپنے دشمن بھی چپنیا کر سکے لبرات گزر دی گئی ہے اون محمد اما مسلح دے تا جدی نماز نبی دا خاندان عبادت نہ گزا دیتی ہے صبح ہو گئی ہے جدا صبح تھئی ہے تا جمعت المبارک دا دی آئی کڑے ویلے جمعت دی آئے میاں کی میں اشراق کا ویل آئے شدید بڑا فخر والا لباس پا کے آئے بڑی تھج دے نال نخر دے نال آئے کیویں کرسی تے آ کے بیٹھے لوگ ظالم دے حضرت امام حسین پاک دا سر مبارک میاں ایک پلیٹ دے اندر برتن دے اندر یزید دے سامنے رکھے لوگوں اللہ دی قسم جا کے دیا تا رب دے گھر جنا دیکھا ان دے اندر کہیں نہ کوئی اختلاف کہنی ایک صحابی رسول ہے کفلا صحابی رسول ہے اپنے اکھاں دے نال دے دے جنہیں لجپال حسین دا سر مبارک یزید سامنے رکھا گئے ظالم یزید ہاتھ دے اندر کھجور دی چھڑی ہے او کھجور دی چھڑی دے نال حضرت امام حسین دے لباں کو ہٹیں دے ول آپ دندہ مبارکاں دے اور چھڑی دی نکی نکی ٹھوکر لیں دے خدا دی قسم ایک صحابی رسول نے تھا انہیں آخیا او ظالما جنا لباں دے تو چھڑیاں پیا لے دے انہاں لباں کو میں اپنے اکھاں دے نال لکھے مدینے والا محبوب اپنے نبوت والے لب کی لبن دے لب رکھ کے تے پوسے دینے ہیں زبان چوسے نیل زبان چوسے نیل او ظالما اجن تک تیرے دل دی اگ نہیں بجھی سارا خاندان شہید کرائی لیکن اے گستاخی دے بے ادبی نہ کر میں برداشت نہیں کر سکتا میں اپنے اکھاں دے نال دیکھے جتے تو چھڑی پیا مرے نے اتھوں ہی مدینے والا نبی بوسے دے دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان امام حسین امام زین العابدین بھی موجود ہیں سیدنا حضرت امام حسین پاک دا سر اقدس جڑے ویلے یزید دے سامنے آئے لوگوں ذرا سنو یزید دے سامنے یزید نے اے آکھیا او مارتا اپنی بات کو بھی آنے یزید بیا دے انہ سادے نال ظلم کیتے یا اساں انہ نال ظلم کیتے اندھیر کھاتا تا دیکھو خدا دی قسم صحابی رسول بول پیا آکھن لگا او یزید دار سن سونے پاک نبی دی ذات تے قرآن دی آیات نہ دل کھائیے دار سن جنہ بھی این شہزادے کو شہید کیتے جنہ بھی انہ دے لالا کو پترا کو شہید کیتے قرآن دے میں جہنم دی بھاوے سبے سان او بڑے صحابی نے ہی آیات مبارکہ دی دلاوت کی دیئے درود پر ثم لا
سبحان اللہ اللہ فرمائے اے میرے حبیب فرمانے گناہ ترجنو الی الذین ظلموا فتمسکم النار ظالم کوئی ظالم دے نال ساتھ دے نال پالے کوئی کوئی رب جہنم دے باہر ساتھ ظالم کوئی ظالم دے نال ساتھ دے نال پالے کوئی کوئی رب جہنم دے باہر ساتھ اگلا جملہ سنو اللہ فرمائے فما لکم من دون اللہ فما لكم من دون الله من اولياء ثم لا تنصرون قران نفس قطيه حكم خدا بندي اللہ فرمائے قیامت دی مدد کوئی مددگار نہ سی کوئی سفارش کرن والا نہ ہو سی میں رب نہ کو جہنم دی اگ میں ساتھ سان او کلمہ پڑھ والو میں تو کو جج بننا فیصلہ تو دے کرو کرے نہ جن نبی دی آل اولاد کو لوٹے قتل کیتے ظالم یعنی نہ فرمایا جنہاں دے جانا کو جوانا کو ظالم لٹے تو لہذا قرآن حدیث نے ثابت ہے نبی دی آل اولاد قاتل او جہنم دے اندر جہنمی اندر قرآن دے فرما چھو ایمان والا ذرا سن جڑے ویلے جمعت المبارک دا دین آئے جمعہ کو پہلے پہلے یزید نے حضرت امام زین العابدین کو اپنے کول سدوائے جناب امام زین العابدین تشریف لے لئے فرمایا زین العابدین اے کیا واقعہ گزرے میرے علم دے اندر نہیں اتنا بڑا جھوٹ لعنت اللہ علی الکاذبین جھوٹے تو تے خدا دی لعنت ہوئی ہے او اللہ لوگوں اپنے آپ لکام کی خاطر جملے پیا لے امام زین العابدین نے کوئی جواب نہیں دیتا جو کچھ علیحدہ رہ گئے امام زین العابدین نے جواب نہیں دیتا بلکہ میں بڑے کتابوں کے اندر جب امام زین العابدین موجود ہیں آزاد و یزید جڑے ویلے حضرت امام زین العابدین کو سنوائے امام زین العابدین یا کو حسین دا خون گے مولا علی دا خون ہے خاتون جنت خون ہے رسول اللہ دا خون ہے جڑے ویلے امام زین العابدین یزید کول گئے یزید اٹھ گئے نے مصافحہ کر لگے ہاتھی میں تا کیتے اللہ دے قسم غیرت مند امام زین العابدین نے رجور امام زین العابدین نے ہاتھ دتے من دا پرے دی گال منہ بھی پھیر کیتے سلام دا جواب ہی نہیں دیتا یزید نے پوچھے زین العابدین میرے ہاتھ میں جہاں ہاتھ کیوں نہیں ملایا مسافر کیوں نہیں کیتا اور لوگو اللہ کی قسم امام زین العابدین نے فرمایا یزید اگر میرا باپ تیرے ہاتھ وچ ہاتھ دے وے اج میں بھی تیرے ہاتھ وچ ہاتھ دے وا جنا میرے باپ نے جہتے جوانی والے پتر قربان کر چھوڑے لیکن تائیں ظالم دے ہاتھ وچ ہاتھ نہیں دیتے جیویں میرے باپ دا ہاتھ پاکا حسین دا پتر دا ہاتھ وی کوئے غصہ نہ کر جمعۃ المبارک کا ٹائم تھی والا ہے
فیصلہ تھی گلتی سچا کون ہے حد دے کون ہے اور باطل کون ہے لوگوں کدو موسم چڑھویل آزان دیتی ہے بلکہ آزان تو پہلے میرے پیر امام زین العابدین مسجد نہ پہنچن اور شام دی جامع مسجد اندر حیدر کرار دا پہنچرا حسین پاک تلاخت جگر امام زین العابدین جڑ پہلے مسجد نہ پہنچے شدید نے خطبہ دینا میرا پیر زین العابدین کھڑا ہو گئے پر میں نے اور شدید بن معاویہ بن نبی سفیان میری گال سن اج میں کو خطبہ دا موقع دے اج میں کو تقریر کرنا موقع دے لوگوں وقت نہیں کہ میں لمبی تقریر پیش کرا جڑ پہلے امام زین العابدین نے خود بات پڑھے عربی کے اندر اللہ کی تعریف کی دیئے سونے پاک نبی کی تعریف کی دیئے پھر جڑے بھلے اپنی دکھ دی دستار قوم دے سامنے پیش کی دیئے لوگ مسجد اندر سلام مت گئے کوئی بندہ اے جیا نظر نہ آندا کوفے دی مسجد اندر جڑا روندا ہویا نظر نہ آویا کلید بول میں آتے او مؤذن کی کیوں جلدی پیا کریں دے حالات اس قسم دے نظر دے مطلب قوم یکدم بگڑ کے میرے اوپر حملہ نہ کر دے دے جڑے ویلے مؤذن نے اذان شروع کی دی ہے امام زین العابدین اپنا خطبہ بند کی دے اذان کی تعلیم کی دی ہے اذان سنی ہے لب جڑے ویلے مؤذن اذان دیندی پھر ہن جملے دے آئے فرمایا اشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام زین العابدین نے فرمایا او صفات انت یا اخی اور میں نے اٹھا چپ چکر باپ چکر حال رکبل اگلے جملے نقلا سیدنا امام زین العابدین نے فرمایا یزید ہن دسا کہ تیری اذان پیا سننے کی اذان دے اندر تیرے نام دا نا پیاں دے یا میرے نام دا نا پیاں دے سبحان اللہ ایمان والو ترا سور دے نال سنو جڑے ویلے امام زین العابدین نے فرمایا پر میں نے اگر اذان حق تے آئے سچے آئے پر دیکھ مودے دی اذان کھڑی دسیندی ہے مدینے والا نبی سچا مدینے والا نبی دی آل اولاد وی سچی ہے او یزید جے اساں حق دے کہنی بلکہ نے کر اذان وچوں میرے نام مصطفی دا نام کر سن میرے ابے دا نام کر خدا دی قسم کی میں کر سکتا حتی کہ انہیں آکھیا جلدی کو امام کو نماز پڑھاؤ نماز پڑھائیے امام زین العابدین نے خطبے دے اندر کوئی جواب نہیں دے سکیا اذان تھی گئی ہے لوگوں نماز تھی گئی ہے حالات بگڑ دیا شام تھائی ہے پورے ملک دے اندر شام دے اندر حالات بگڑ دے ہوئے نظر آئے انہیں پوچھا اپنے مشیرہ کو ہن کیا کرو انہیں آکھیا جے کر اپنے آپ ظلم کرو بچانا چاہتے یعنی قوم دی ماں مار کرو جلدی کر کے لٹیاں ہویا کافلا اپنے کول منگوائی انہاں کو جلدی واپس مدینے پہنچا سنوان جو جمعہ دے غور فرماؤ یزید نے مشورہ کیتا کہ اے حسینی کافلا کنے سپورٹ کرا حسینی کافلا کنے سپورٹ کرا حتیٰ کہ بندہ منتخب کیا کون حضرت نعمان بن بشیر ہے کون حضرت نعمان بن بشیر کہ وہ ہے جو کوفے دا پہلا گورنر ہے جب سیدنا حضرت مسلم بن عقیل تشریف لینا ہے بجائے رستے تے رکاوٹ دا سبب بنتے استقبال کیتا چینا یا کو آکھیا مرحبا آکھیا لوگاں نے آکھیا اے نعمان بن بشیر کیا ظلم پیا کرے میں اپنے اقتدار اپنی حکومت ہے اپنے پیران دے اپ کلہاڑی تے مرے نے نعمان بن بشیر نے فرمایا اپنا اقتدار اپنی گردن نبی دی آل تو قربان کر سکتا لیکن نبی دی آل کو تکلیف نہیں دے سکتا سبحان اللہ سبحان اللہ عبید اللہ بن زیاد تو ہوں ملے گورنر نہ نعمان بن بشیر کو معذور کر کے عبید اللہ بن زیاد کو گورنر بنایا ایسا گندہ تے سخت گورنر آئی جنہوں نے نبی دی آن اولاد کو این لٹے چکے لٹن کا حق
اے بھائیو اگلے جملے تے غور فرماؤ، خن نعمان بن بشیر 500 فوجی کو نہ لائے، اور ایسا ایمان دار شخص، ایسا نیک بندہ، متقی اور پرہیزگار بندہ ہے حضرت نعمان بن بشیر، جب ایک قافلہ گھن کے روانہ ہونے لگے نا تو لوگوں انہیں اپنی فوج کو آکھے کم از کم رب دے حساب نال اگو رہو، رب دے حساب نال پچھو رہو، رب دے حساب نال سجے اور کھبے رہو، ایسے دور رہو کہ تجھے نظر نبی دے آل اللہ دے قافلے دے نہ بنے، نبی دا حرم ہے، نبی دا خاندان ہے، ایمان سے تو دید نہ بنے۔ ایمان والو ہن اگلے جملے دے ذرا غور فرماؤ، جناب حضرت نعمان بن بشیر جنے ویلے ایمان زین العابدین کنا لائے، لوگوں اندر نبوت پاک کا من بی بی واسطے ساری سن سواریاں دا اہتمام کیتا کہ آ یارا ہن میں تے کو تد بھرے میدان دے اندر کھن چلدا، جنے ویلے شام وچوں چلے حضرت نعمان بن بشیر نے حضرت امام زین العابدین سامنے عرض کی تھی، سونا میں ایک سال پوچھنا چاہ